اللہ ٹوکا چلا نا، جلدی کر، جلدی کر۔ میں تاں تھک گیا یار، میرے کول کم نہیں ہون ڈیا۔ جلدی کر، کیوں مالک کول جھڑکاں کھانیاں ای؟ اگے وی اوہ اپنے مالک نے، اوہ بڑا سخت طبیعت دا بندہ اے، اوہنے اگے وی اپنے ملازم مروا دتے سی تے بڑا سخت طبیعت دا، آ کے آپاں نوں بولے گا۔ جلدی کر، جلدی کر۔ میرے تاں لتاں پیڑ ہوندیاں، میرے کول کم نہیں ہون ڈیا۔ او پلی پھڑ، مینوں پھڑا، اتوں آ گیا بولے گا۔ پلی مینوں پھڑا، پلی پھڑا ارے مینوں، میں پانا واں ڈنگراں نوں پٹھے۔ میرے کول کم نہیں ہوندا۔ چل چھڈ پراں، انج ای سٹ دے، جلدی کر، اوہ آ گیا تے آپاں نوں آ کے بولے گا۔ مالک بڑا سخت اے، بولے گا آپاں نوں آ کے۔ ڈنگراں دے اگے انج ای سٹ دے۔ ذرا میری گل سنیا کر، میری گل منیا کر۔ آپاں کم کر کے دیواں گے تے مالک نے آپاں نوں شاباش دینی اے۔ آپاں کم نہ کیتا تے اگے اوہ بڑا گرم طبیعت اے، اگے وی اوہنے اپنے ملازم مروا دتے سی۔ تے توں کم خیال کر، اگے وی 3 مہینے دی تنخواہ ساڈی ڈک کے بیٹھا اے۔ تے پنڈ گھر والے اپنے بھکھے نیں، آپاں غریب بندے آں، کراں گے تے اوہ آپاں نوں دے گا، ورنہ اوہ آپاں نوں مار دے گا۔ یار، بڑا سخت اے۔ میرے کول ہن کم نہیں ہوندا، میرے تاں لتاں بڑیاں درد کرن ڈئیاں، ہن میرے کول کم نہیں ہوندا پیا۔ توں چھوٹا ایں، میں تیرا احساس کر رہیا واں، کم کریا کر، ورنہ اوہ آپاں نوں مروا دے گا ای۔ کیوں نال مینوں وی مصیبت پوائے گا۔ ہاں۔ بھائی، چوہدری صاحب تہانوں بلا رہے نیں۔ کون؟ چوہدری صاحب چوری ہوئی گھر، تہانوں بلا رہے نیں۔ کیہدی چوری ہوئی؟ چوہدری صاحب دی۔ یار، مینوں کم کرن دے، میرا مالک۔ اوہ تے چلیے، سارا کم ایتھے، چلو۔ کتھے؟ چلیے۔ کتھے؟ چوہدری صاحب گھرے ہو گئی چوری، تے لمے پاؤن ڈہے نیں، لٹان ڈہے نیں، کی تے کی ہون ڈیا، کٹن ڈہے نیں رج کے۔ چلو، کٹھا کرن ڈہے نیں سارا۔ لگے چلنے آں، پر اللہ خیر کرے۔ آیو۔ چوہدری صاحب ہے وی بڑے سخت نیں۔ ہاں جی۔ چلو۔ ہاں، آیو، چھڈ دو کم تے سارا۔ چھوٹے، چوہدری صاحب کیہڑا نا اپنا پلاس چ پا تا۔ اللہ ہی خیر کرے۔ چوری نواں کوئی سیاپا کھٹا کھول دے۔ او خوشیا۔ ہاں جی۔ او مینوں سچی سچی گل دس دے۔ جی بھائی جی۔ اوئے میری چوری ہوئی اے تے 5 لکھ روپیہ توں کڈھیا اے؟ او نہیں بھائی جی، اگے تساں 2 مہینے دی میری تنخواہ ڈوبی بیٹھے ہو۔ غریب بندہ، نکے نکے بچے، میں چوری کرن جوگا نظر آوندا تہانوں؟ ایہہ جھوٹ بولنا اے؟ نہیں بھائی۔ بکواس کرنا اے؟ نہیں بھا جی، تہاڈی مہربانی، میں ایہو جیہا بندہ نہیں ہاں، آنڈھ گوانڈھ وی پچھو جا کے کتوں، میں تاں ماڑا بندہ۔ اوئے تینوں اک مہینہ ہویا، میں تاں ڈیرے تے رکھیا ملازم۔ جی۔ اوئے میرے سرہانے دے تھلے 5 لکھ روپیہ پیا سی، توں چکیا، تیرے توں علاوہ ہور ایتھے بندہ ہی کوئی نہیں آیا۔ نہیں سر، نہیں سر، میں ایہو جیہا بندہ نہیں ہاں، تہاڈی مہربانی۔ او سچی دس۔ نہیں سر۔ او میں تاں مہربانی سر، میں کجھ نہیں کیتا۔ او ڈانگ مار کے میں تیرا سر پاڑ دینا، مینوں دس۔ چوہدری صاحب، جو تہاڈا دل کردا کر لو، میں چوری نہیں کیتی۔ یقین کرو میری، من جو گل، نکے نکے بچے نیں، میں تاں پتہ نہیں کیویں تہاڈے نال محنت مزدوری کردا پھرنا۔ تسی اوہ نہیں دے رہے ہو مینوں 2 مہینیاں دی۔ او میرے پیسے ہور جن کھا گئے ہن، دس۔ ایہہ بھائی جان تہانوں پتہ جتھے تساں رکھے نیں، کسے ہور نوں پچھ لو گے ضرور، مینوں ہی پچھنا جے۔ ایہہ لگدا اے توں سدھے ہتھیں نہیں مننا، لگدا اے میں ڈانگاں پھیرنیاں پینیاں تینوں۔ نہیں بھا جی، نہیں بھا جی، نہیں۔ دس۔ نہیں بھا جی، نہیں۔ او دس۔ نہیں بھا جی، نہیں، نہیں چوہدری صاحب، نہیں، میں نہیں کجھ کیتا۔ نہیں میں چوری کیتی۔ اجے وی ٹائم اے، سچی دس مینوں۔ نہ چوہدری صاحب، مینوں قسم اے، یقین کرو تہاڈی، میں کوئی چوری نہیں کیتی۔ او 5 لکھ روپیہ کتھے گیا؟ 5 لکھ؟ چوہدری صاحب، مینوں کی پتہ 5 لکھ دا تسی رکھیا وی یا نہیں رکھیا، تے تسی میرے تے ظلم کیوں کردے پئے ہو؟ تہاڈی مہربانی، نکے نکے بچے نیں، مینوں بخش دیو، کسے ہور بندے نوں پچھو نا۔ او جا، نادرے نوں بلا کے لیا، جا، جلدی جا، جا، نادرے نوں بلا کے لے کے آ۔ مٹھی ہو جا، بسم اللہ، بسم اللہ۔ او اللہ دی بندی، ددھ شدھ دے دے، میں آ تینوں پٹھے پا پا کے اسی تاں الگ ہو گئے ہاں۔ پٹھے کھادے پیتے وی حساب کھاتا پورا نہیں کردی۔ کوئی ددھ شدھ دے دے میں آ۔ ایہہ دیکھ، نقشہ ہے ہی کائی نہ۔ کالا ددھ۔ او نادریا، او نادریا۔ بھٹی، اوئے سنا۔ او نادریا، چوہدری بلیندا پیا اے، اوندے نا بڑے ظلم ہو گیا، چوری ہو گئی 5 لکھ روپے دی۔ چوری؟ او جیہنے کھوہ وچ بندے سٹوائے سی، او تے نہیں ہیگا؟ ہاں جی، ہاں جی۔ کی ہویا اوندا؟ اوندی 5 لکھ دی چوری ہو گئی تے او بلیندا پیا ڈیرے تے۔ اوئے اللہ خیر کرے، او تاں بڑا ظالم چوہدری ہیگا۔ او بھا جی، ہن چلو اوندی گل سن آئیے، تاں چوری دا الزام لائی۔ آ جا، آ جا۔ لے کے آ، نادرے لے کے آ۔ او چوہدری صاحب، نادرا تہاڈے کول حاضر ہے جناب۔ ایتھے کھڑو۔ چوہدری صاحب۔ ادھر آؤ جی۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ مینوں ایہہ گل دس تے گل دسنی سچی سچی۔ او توں کھڑا بہہ گیا، کھڑا۔ سچی دساں گا چوہدری صاحب، سچی دساں گا۔ مینوں ایہہ دس، توں میرا ناں سنیا علاقے چ، مینوں کی کہندے؟ جی، سنیا ہویا۔ تینوں پتہ ہی ہے کہ میں بندیاں نال کی کرنا تے کی کرانا۔ جی چوہدری صاحب، سنیا ہویا، سنیا ہویا، دسو۔ سچی سچی دس دے، او 5 لکھ روپیہ میرا توں چایا اے؟ نہیں چودھری صاحب، میں نہیں چایا، بالکل میں نہیں چایا۔ دس دے نادریا، دس دے۔ چودھری صاحب، نہیں چایا، نہیں چایا میں۔ مینوں ایہہ تہاڈے ٹریکٹر دی قسم ای، نہیں چایا۔ او بکواس کرنا ایں؟ نہیں چایا چودھری صاحب، نہیں چایا۔ الٹا توں غصہ کرنا ایں؟ نہیں چایا چودھری صاحب، نہیں چایا۔ صاحب، تسی پچھے ہو جاؤ۔ نہیں چایا، نہیں چایا۔ نہیں چایا، نہیں چایا جناب، نہیں چایا، نہیں چایا۔ او دسے گا کنے چایا اے۔ نہیں چایا، نہیں چایا، بالکل نہیں چایا چودھری صاحب۔ ایویں نہیں مننا۔ نہیں چایا، نہیں چایا چودھری صاحب، مینوں معافی دے دیو۔ او گل سن میری گلفام، میرا دل کردا اینوں لے جا، اینوں الٹا لٹکوا دے تے اینوں کوڑے اتنے مروا جتنے تک ایہدی ساہ چلدی، نبض چلدی، اینوں کوڑیاں دی بارش کروا اس تے۔ چودھری صاحب، مینوں معافی دے دیو، نہیں چایا میں۔ فیر دس۔ نہیں مننا، صحیح صحیح گل دس۔ کتھے گیا 5 لکھ روپیہ؟ دس۔ نہیں چودھری صاحب، نہیں چایا، نہیں چایا۔ نہیں دسنا۔ او یار، تے ایہہ دوسرا طریقہ دسے گا، اینوں لٹکانا پوے گا۔ میرا تاں دل اس تے زمین زندہ پورا کے کتے چھوڑے جاون۔ میں آہنا کہ توں صحیح صحیح گل سانوں دس دے۔ نہیں چایا چودھری صاحب، نہیں چایا۔ فیر کنے چایا؟ بندہ سانوں دس۔ چودھری صاحب، کی تسی رولا پایا؟ اگے آ جاؤ۔ کسے ہور توں پچھو چودھری صاحب۔ کیوں غریباں تے ظلم کردے پئے او؟ ایہناں نے کی وگاڑیا تہاڈا؟ او چودھرانی، تینوں نہیں پتا؟ او جیہڑا میں 5 لکھ روپیہ بینک چوں کڈھوا آیا، میں آکھیا چلو کہ او فلانی اپنا جیہڑی نذیراں بہن اے، اوہدا میں قرضہ دینا، اوہنوں دے دیاں گا۔ او میں 5 لکھ روپیہ سرہانے تھلے رکھیا تے چوری ہو گیا۔ ایہو دو حویلی چ بندے آئے نیں، اجے تے دوئے نوکر آئے ای نہیں ہن۔ گل تے تہاڈی صحیح اے، لیکن ایہہ تسی غلط کر رہے او۔ کسے طریقے نال پچھو، ایہہ کی طریقہ؟ باجی جی، اسی کیہا اے، ساتھوں قسم چکا رہے آں، اسی نہیں چکیا۔ اوہ کہندے اسی نہیں چکیا، تے فیر تسی زبردستی اوہناں نوں کسے طریقے نال پچھو۔ پسٹل پسٹل یا مار کٹائی گھٹ کرو۔ اور جن کھا گئے، جن چک کے لے گئے پیسے۔ پچھو، کسے طریقے نال پچھو نا، کوئی طریقہ کار تے ایہناں غریباں تے ہتھ نہیں اینا اٹھانا چاہیدا، اینا ظلم مت کرو۔ توں نہیں جاندی کہ نوکراں نوں کیویں رکھی دا اے، نوکراں دی کی اوقات ہوندی اے۔ تینوں چودھریانی تاں توں چودھریانی رہ، تینوں نہیں پتا کہ بندے نوکر کس طرح رکھی جاندے نیں۔ تہاڈی گل ٹھیک اے، لیکن نا پہلاں ساریاں کول پچھ لو نا وارو واری۔ ہن کی پتا کیہدے کول، کیہدے کول نہیں اے۔ تے تسی اک تے ای الزام زیادہ لائی جاندے، اک نوں زیادہ سزا دئی جاندے او۔ جی چودھری صاحب، صحیح باجی گل کہہ رہی تہانوں۔ چلو، دیکھو کدوں دے تہاڈے وفادار آں اسی، ایہو جیہا کم کر سکدے آں؟ تہاڈا نمک کھادا سرکار اسی، کیوں ساڈے تے ظلم کر رہے؟ سرکار، ساریاں دی تفتیش کر۔ اک دفعہ ساریاں دی تفتیش کریے۔ چلو، اس طرح کہ باقی جیہڑے ملازم ہن نا، اوہناں نوں بلواؤ۔ ہاں، تسی تلاشی لو ساریاں دی۔ طریقہ تے ایہہ اے نا۔ ٹھیک اے سر۔ ٹھیک اے؟ جی، جی، مہربانی سر۔ ایتھے ای رکو، تساں نہیں جانا۔ اسی ایتھے ای آں سر۔ تسی جاؤ تے اوہ باقی بندیاں نوں وی لے کے آؤ۔ ٹھیک ہو گیا۔ او میرا بیٹا، کیا حال ہے نایا؟ کدھر ہے امی آپ کی؟ مما کدھر ہے؟ آپ کے لیے میں بینک میں گیا تھا، پیسے لے کے آیا ہوں۔ یہ دیکھو میرا بیٹا، یہ دیکھو، آپ مما کے ساتھ بازار جائیں گی، شاپنگ کریں گی، چھوٹے چھوٹے کپڑے لیں گی، ٹھیک ہے؟ بڑا تھک گیا، بینک چ بڑا رش سی۔ 5 لکھ روپیہ کڈھا کے لیایا واں۔ ایہہ آپاں جنہاں جنہاں دے دینے نیں، میں اوہناں نوں دیواں گا۔ نوکراں دی تاں خیر اے، نوکراں نوں بعد دی تنخواہ دے لواں گا، ٹھیک اے نا؟ تے فی الحال چلو اندر جانا، کمرے چ منہ ہتھ دھونا، پیسے رکھ جانا، آ کے فیر گننے آں۔ آہ میرا اسلحہ وی پیا ایتھے، پیا رہوے پیسیاں دے نال۔ تے چل فیر تیری امی نوں مل کے آئیے، اوہنوں جا کے دساں کہ 5 لکھ روپیہ میں لیایا تے تیار ہو، شہر چلیے شاپنگ کرن۔ چل میرا بیٹا، آ جاؤ، آ جاؤ۔ 5 لاکھ روپے۔ چودھری صاحب نے پورے تقریباً 5-6 مہینے تنخواہ نہیں دی تھی۔ چودھری جانے اس کے کام جانے، میں تو اس کے سارے پیسے لے کے نکل جاؤں گا آج۔ اس سے میرے پیسوں سے میرے ماں باپ کی دوائیاں آ جائیں گی اور جس کو بھی سبق ملے گا، کسی کے پیسے کیسے کھائے گا۔ چودھری صاحب، پیسے چکے نیں، جنہے وی چکے نیں، کسے نے مجبوری توں چکے نیں، ٹھیک اے نا؟ تسی غلط کر رہے او۔ کسے نوں ضرورت اے، کوئی ضرورت وند، 3 مہینے تسی تنخواہ ڈکی اے، کسے وچارے نوں ضرورت اے تے اوہنے اپنی ضرورت واسطے چک لئے نیں۔ او بہتیاں میرے نال نصیحتاں نہ کر، مینوں کہانیاں نہ سنا۔ او توں بیوی میری ایں تے توں نوکراں دی ہمدرد ایں۔ او تینوں میرے بارے سوچنا چاہیدا، توں ملازم دے بارے سوچنی۔ اوہناں غریباں نے وی تے ایتھے کھانا، تنخواہ دؤ گے ٹائم تے، تے فیر ای اوہ وی کھان گے نا، اپنے گھر the circuit چلان گے نا۔ چودھری صاحب، مینوں شک قیصر تے لگدا جے۔ قیصر وی تہاڈا ملازم اے، اسیں وی تہاڈے ملازم آں۔ اوہ 3 دن ہو گئے نیں حویلی چ نہیں آ رہیا۔ تسیں اک واری قیصر نوں وی ایتھے حاضر کرو۔ ویسے توں کہندا تاں صحیح ایں۔ کی خیال اے تہاڈا؟ اوہنوں بلا کے پچھ لئیے؟ پچھ لو بلا کے۔ چودھری صاحب، ایہہ بندے مینوں بے گناہ لگدے نیں۔ تسیں اوہنوں بلاؤ تاکہ جیہڑا رہ گیا اوہنوں بلاؤ۔ اوہنوں پچھیے، کیونکہ جے ایہناں چ کوئی ول ہوندا تے ایہناں دا پتہ چل جانا۔ اینی اوہناں نے کٹ کھا لئی اے۔ چودھری صاحب، جیہڑے تساں سانوں نیل پائے نیں نا، رب جاندا جے۔ اک وار اوہنوں تے پچھو ایتھے لیا کے، جیہڑا 3 دن توں نہیں آ رہیا۔ او بہتی بڑ بڑ نہ کر، بک بک نہ کر۔ چودھری صاحب، اسیں اپنا وٹ کڈھنا چاہندے تے جے اگر چور میں جانا واں، میں قیصر نوں لبھ کے لے کے آنا واں۔ ہاں جی، چودھری صاحب۔ ہاں، صحیح کہہ رہے۔ قیصر نوں لے کے آ۔ میں لے کے آنا۔ ایہنوں۔ گل سن میری، ایہہ ڈانگ پھڑ تے اوہ جتھے تینوں ملدا اے قیصر، اوہنوں لے کے آ۔ 3 دناں توں حویلی چوں کیوں نہیں آیا؟ اوہدیاں لتاں توڑ کے لیا۔ مینوں پھڑاؤ، میں قیصر نوں لے کے آنا۔ جلدی لے کے۔ او گل سن، نال توں ہی جا۔ ٹھیک ہے جی۔ جا، ٹھیک ہے، اوہنوں ہنے لے کے آؤ۔ شبو بھائی، شبو بھائی، اج قیصر لبھ جاوے نا۔ او یار، میری گل سن، چودھری بڑا ظالم ای، اگر جو لبھ گیا نا تاں بڑا ظلم کرے گا ای اوہدے نال۔ اج اوہنوں لبھ کے چھڈنا، بھاویں پوری رات لگ جاوے۔ اگر اوہ نہ لبھا تے چودھری نے اپنا برا حال کر دینا اے۔ یار، اوہدی وجہ توں سارے بندیاں دی بدنامی ہوئی اے۔ مینوں پتہ اوہ کیہڑے ٹکانے تے آ، سمجھدا پیا؟ چلیے۔ اوہ بابے سینے کمال والے دا بوٹے نہیں کھلے امروداں دے؟ ہاں، ہاں۔ اوتھے اوہ بندہ پیسے مینوں لگدا کتے۔ تے چل یار، دیر نہ کر، ہو سکدا اوتھوں وی فرار ہو جاوے، اوتھے ہی بیٹھا ہونا۔ ٹھیک ہے یار۔ چل فیر اوتھے چلدے آں۔ 5 لاکھ روپے، اس سے میری ماں کی دوائیاں آ جائیں گی، میرے باپ کی دوائیاں آ جائیں گی۔ چودھری کو صحیح سبق ملے گا اس بار کہ غریبوں کا پیسہ کیسے کھاتا ہے وہ۔ اس بار اس کو صحیح ملے گا۔ مینوں معافی دے دیو۔ نہیں، تیری خاطر ظلم اسیں سہندے پئے سارے۔ مینوں معافی دے دیو۔ تے پیسے توں چائے ہوئے نیں۔ مجھے معافی دے دیو۔ او سانوں تاں نیل پا چھڈے نیں چودھری نے۔ او توں چودھری نوں جاندا نہیں اے۔ جاندا نہیں اے چودھری نوں۔ چل ایہنوں اوتھے۔ ساڈے نال ہویا۔ چودھری کول۔ تینوں ذرا وی نہیں شرم آئی، ساڈے ساریاں دا ظلم کراؤن ڈیا۔ میری بات سنو۔ ہاں۔ آدھے آدھے پیسے آپ دونوں کو دے دوں گا، مجھے جان دو، چودھری باپ بغیرت ہے، مجھے مار دے گا جان سے۔ اوئے، اسیں اپنے بچے مروانے نیں؟ ساڈے بیوی بچے نہیں آنے؟ توں ایہہ پہلے سوچنا سی ایہہ کم کرن توں پہلے۔ تو تمہارے سامنے چودھری تنخواہ نہیں دیتا، 5-6 مہینے کام کر۔ تو چودھری نہیں تنخواہ دیتا تو اس میں ہمارا کیا گناہ ہے؟ ہماری اپنی تنخواہیں رکی ہوئی ہیں، ہمیں خود بڑا مارا چودھری صاحب نے۔ چلو اس کو نا شبو، چودھری صاحب کے پاس لے کے چلتے ہیں۔ نہیں، ہم نہیں چھوڑ سکتے۔ تم نے سارے لوگوں کی بے عزتی کروائی ہے، سارے ملازموں کی بے عزتی کروائی ہے۔ چودھری صاحب نے بڑا ماریا سانوں۔ پوچھنا نا۔ چلو۔ آ ذرا۔ چلو لے کے چلنے آں۔ نہیں، نہیں، چھڈ نہیں سکدے تینوں۔ چودھری صاحب کول لے کے چلاں گے۔ آ بھئی۔ آ چورا، ساڈے بال مراؤ سا، تینوں نہیں پتا چودھری دے پیسیاں دا؟ کتھے رہ گیا قیصرا؟ ایہدی تاں میں بوٹی بوٹی کر دیواں گا۔ چودھری صاحب۔ ہاں جی۔ اوہ لے کے آ گئے نیں قیصر نوں۔ او لیا اس قیصرے نوں ایتھے، قیصر نوں۔ او چودھری صاحب۔ آ گیا جی۔ ہاں بھائی۔ جی بندہ۔ ایہہ جے تہاڈا چور۔ اک منٹ، اک منٹ، اک منٹ۔ اک منٹ، میری گل سن۔ اوئے میرا دل کردا تیری میں نے نہیں چوری کی۔ گولی مار کے تیری کھوپڑی چھلی کر دیواں میں، چھلی۔ او میں نے چوری کی نہیں ہے۔ تم نے چوری نہیں کی تو 3 دن سے حویلی میں کیوں نہیں آیا کام پہ؟ میری طبیعت صحیح نہیں، اس لیے نہیں آیا۔ تیری طبیعت آج میں ایسی صحیح کر دوں گا، تیری آنے والی نسلیں بھی یاد کریں گی، یاد۔ کوئی ثبوت ہے چوری کا؟ چودھری صاحب۔ چودھری صاحب، بکواس کرتا ہے۔ آپ لوگوں نے ہمیں مارا ہے، ہمیں مارا ہے۔ آپ کا نمک کھایا ہے، وفادار ہیں ہم لوگ، تم نے ہم پر ظلم اٹھایا۔ ہم بتاتے ہیں اس چور ہے یا نہیں ہے چور۔ ہم نے خود دیکھا، ان لوگوں نے پیسے گن رہا تھا، ہم نے خود دیکھا۔ آپ کدھر سے چوری کیوں کی ہے؟ بتا، چودھری صاحب کو بتا۔ کیوں چوری کرائی ہے؟ ہیلو، چوری کیوں کی؟ چوری کیوں کی؟ او ٹھیک ہے، مارو اس نوں، مارو، ہور مارو۔ چوری کیوں کیتی؟ توں سارے بندے دی بے عزتی کروا چھڈی۔ بچے دی گل تے سنو، بچہ کہنا کی چاہندا اے؟ چودھری صاحب، اوہ کی کہنا چاہندا؟ بچہ نوں کھڑا کرو۔ سن لو ایہدی گل۔ چودھری صاحب، آ ویکھو۔ چودھری صاحب، آ ویکھو، پیسے نکلے۔ اے چودھری صاحب، آ قیصر دے۔ اوئے، آ ویکھو۔ او کنجرا، او تینوں شرم نہیں آئی 5 لکھ میرا چوری کردیاں؟ دس، کیوں چوری کیتا اے؟ تینوں کی مجبوری سی؟ 5-6 مہینے ہو گئے، تنخواہیں میں دیتے نہیں ہو۔ او بکواس کرنا اے، ہاں، تو وہ بکواس کرنا اے۔ نا، وہ صحیح کہہ رہا ہے۔ او کیا صحیح کہہ رہا ہے؟ آپ نے اس کی تنخواہ روکی تو اس نے یہ بولا نا۔ تو یہ کون سا طریقہ ہے 5 لاکھ چوری کرنے کا؟ تو آپ ٹائم سے تنخواہ دیتے نا، بچہ ایسے کرتا؟ اللہ سے ڈرے، کوئی اللہ کا خوف کرے۔ میری بات تو سنیں سر، میں نے ان کو بتایا ہوا ہے، میرے ماں باپ کی طبیعت صحیح نہیں ہے، 5-6 مہینے سے میری تنخواہ دے دو، تنخواہ دے دو، نہیں تنخواہ دیں گے میری۔ میں کہوں تو کہوں گے، آپ بتاؤ مجھے آپ۔ ہاں، تو اس نے یہ بچے نے کہا۔ بتاؤ مجھے آپ۔ وہ صحیح تو کہہ رہا ہے، وہ کیا کرتا؟ آپ کا قصور؟ کسی کو تنخواہ نہیں دیں گے۔ تمہاری وجہ سے ہمیں بھی اتنا مارا، اتنا مارا چودھری صاحب نے کہ ہمارا خود برا حال ہو گیا ہے تمہاری چھوٹی سی غلطی کی وجہ سے۔ حرکت تم نے کی اور پڑی ہمیں۔ چودھری صاحب، چودھری صاحب، ہر بندہ وفادار نہیں ہوندا، ہر ملازم وفادار نہیں ہوندا، ملازم کوئی کوئی وفادار ہوندا ہے۔ اور تجھے پیسے چاہیے تھے تو پہلے بتا دیتا۔ انہیں اتنی بار بتا نہیں دیے پیسے۔ اب چودھری صاحب، اس کا کیا کرنا ہے؟ کیا کرنا ہے اس کا؟ اس کا کچھ نہیں کرنا۔ بتاؤ۔ اس کا کچھ نہیں کرنا۔ چودھری صاحب نے ہمیں بھی مارا ہے۔ چودھری صاحب کے خلاف کوئی بات کریں۔ ہاں جی۔ کیوں غلط کیا انہوں نے ایسے، دیکھو، سب کے ساتھ؟ دیکھو، ہم ملازم اس کے۔ میری بات سنو، آپ سب میرے ملازم نہیں، میرے بچے ہو۔ میری بات سنو، میں غلط تھا، یہ تو شکر ہے میری بیوی نے میری آنکھیں کھولی ہیں۔ اس بچے نے اپنی مجبوری ظاہر کیتی ہے۔ 3 مہینے توں میں ایہنوں تنخواہ نہیں دتی۔ ایہہ کہندا رہیا رو رو کے، "چودھری صاحب، میری ماں بیمار ہے، میرا پیو بیمار ہے، مینوں پیسے دیو۔" میں اپنے چکراں چ رہیا، اپنی عیاشی چ رہیا، میں اس توں کم کرواندا رہیا، ڈنگراں نوں پٹھے پواندا رہیا، میں ایہدے پیسے نہیں دتے۔ میں ہتھ جوڑ کے تہاڈے توں وی معافی منگنا، میں تہانوں ماریا ہے، تہاڈے تے ظلم کیتی ہے، تہاڈے تے ہی ظلم ہویا گیا ہے۔ کوئی بات نہیں چودھری صاحب، ہم پھر بھی آپ کے غلام ہیں، آپ کے بیٹے ہیں، ایسی کوئی بات نہیں، ہم نے تجھے معاف کیا۔ تو لہٰذا آپ سب سے میں ہاتھ جوڑ کے معافی مانگتا ہوں۔ اس میں غلطی میری ہے، یہ چور نہیں ہے۔ اس نے جو کام کیا اپنی مجبوری کے لیے کیا ہے۔ میں اس کی تنخواہ نہیں دیتا تھا، میں آپ لوگوں کا حق کھاتا تھا، میں اللہ سے نہیں ڈرتا تھا۔ میرے مالک، مجھ پہ رحم کر، مجھ پہ کرم کر۔ آپ سب بھائی مجھے معافی دو، میں آئندہ کے بعد ایسا نہیں کروں گا، ٹائم پہ آپ کی تنخواہیں دوں گا، ٹائم پہ۔ یہ لو بیٹا، جو میں نے آپ کی تنخواہ 3 مہینے سے روکی ہوئی تھی، یہ لو، یہ 20,000 آپ کا ہے۔ یہ لو بیٹا، 1 مہینے کی تنخواہ میں نے آپ کو نہیں دی تھی، یہ لو 10,000 آپ کا۔ یہ لو بیٹا، جو 3 مہینے کی میں نے تنخواہ آپ کی 30,000 روپے روکی تھی، یہ آپ لوگ اپنے ماں باپ کا علاج کراؤ، ٹھیک ہے؟ اور یہ لو بچے، آج کے بعد آپ میرے نوکر نہیں ہو، میرے بھائی ہو، میرے بچے ہو، ٹھیک ہے؟ تو یہ سب پیسے آپ رکھ لیں، یہ میری طرف سے آپ تینوں بانٹ لینا۔ یا اللہ، مجھ پہ رحم کر، مجھ پہ کرم کر، مجھے ان گناہوں کی معافی دے میرے مالک۔ میری توبہ، میری توبہ۔ شکر ہے چودھری صاحب، اگاں ویکھ کے تسی وی سدھے ہوئے ہو۔ اللہ تہانوں معاف کرے، غریباں دی حال لے کے بہہ جاندی جے، اگاں توں خیال کرنا ذرا۔ ایہہ تے چودھرانی دی مہربانی ہے جنے جان چھڈا دتی۔ معافی دوا دتی تہانوں۔ ایہہ چودھرانی دی مہربانی ہے۔ صحیح کہندے ہو بیگم، بڑی میرے سے غلطی ہو گئی۔ آج کے بعد میں کوئی کسی پہ ظلم نہیں کروں گا۔ کرنا بھی نہیں چاہیے غریبوں پہ اتنا ظلم۔ تو ٹھیک ہے بیٹا، آپ سب لوگ اپنے اپنے گھروں میں جاؤ، جاؤ، چھوڑ دو ان سب کو۔ چلو بھئی۔ جاؤ، جاؤ۔ اب میں آپ کو ایک بات بتاؤں۔ جی، جی۔ آپ اپنے ملازموں اور غریب لوگوں کا خیال رکھا کریں، تاکہ کوئی غریب بندہ مجبوری میں ایسا کام نہ کرے۔ آپ صحیح کہہ رہے ہیں یار، آج کے بعد میں ایسا کوئی کام نہیں کروں گا، کوئی کام نہیں کروں گا۔ یا اللہ، مجھ پہ رحم کر، رحم کر۔